خلق نشكره على ما شرف خلق فسوى فعدل عدل في تسويته شرف الإنسان كرم بني آدم مسلم علي على من لا دليل لا دليل للخلق إلا هو المسرور والمسعود والمخمور والمبعوث المبعوث إلى الأسود والأحمر قائدا للخلق مؤيدا مقيدا مسيدا أسعد الخلق نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له حتما وقدرة وصنعة وجلالا نشهد أن من هو المحمود مقاما إنعاما إكراما احتراما إيمانا إتقانا إذعانا قرآن بيانا استشفاء بيانا مبينا للكتاب أكرم الملاذ أجبر الكائنات عبد الله ونبيه ورسوله محمد رسول رب العالمين التسلية والتسليمات عليه إلى يوم الدين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل من ينجيكم في ظلمات البر والبحر الآية سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل وسلم ذكر وزك وصفح نق علم أذن على محمد كما علمته رحمته كرمته شرفته عظمته على خلقك وعلى كل ألكك وعلى كل ملكك وعلى كل ملكك. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. مکرم معزز حاضرین، حضرات و خواتین من المسلمین، بزرگوں، عزیز بھائیوں، پیارے ساتھیوں، محض مخلص مسلم دوستو، السلام علیکم. اللہ جل جلالہ عم نوالہ عز شانہ اعلی برہانہ اعظم شانہ بھی ذات بابرکات دا بے شمار شکر ادا کرنا چاہیے، جس ذات تعالی اعلی اولا اجلا ابہا عرفہ انہا نے تساں اساں نام یا قوم دے خستہ شکستہ قسم دے مسلمانوں ایک مرتبہ مل بیٹھنے کا پھر موقع نصیب فرمایا. جتنے لمحات گزرن بڑی ذلت اور عجز و نیاز کے نال درخواست ہے کہ او ذات حق لا شک بے دک بے حق برحق ایسے الفاظ بخشے جنہاں کے ذریعے میری اور تساں سب حضرات دی دونوں جہانوں واسطے نجات اور سعادت نصیب ہو جائے. ایک پرفتن دور ہے، اتنا اندھا دور آ گیا ہے مسلمان قوم دے سر تے، جس وچ دین تے دنیا دا فرق بھی نہیں رہا، حق تے باطل دا امتیاز بھی ختم ہے، حتیٰ کہ انسان دی بدیائی اور انسانیت بھی زبوں حالی دا شکار ہے. شریعت اسلام دا کوئی گوشہ کوئی شعبہ ایسا نہیں جس وچ شیاطین نے تغیر تبدل ملاوٹ بناوٹ سجاوٹ نال ملا نہ دیتا ہوئے. یہ ایسا دور آ گیا ہے کہ اج اگر کوئی شخص کفر چھوڑ کے اسلام وچ داخل ہوئے، داخلہ اسلام وچ لین دے بعد وہ پریشان ہو جاتا ہے کہ اس نے سب کچھ ملتا مگر اسلام دی حقیقت نہیں حاصل ہوتی. اس دور دے اندر واز کرنا اور پھر مسلمان قوم کو واز کرنا بہت ہی مشکل ترین مسئلہ ہوتا ہے. کافر قوم نو واز کرنا آسان ہوتا ہے، مسلمان قوم جڑی دائرہ اسلام میں داخل ہو چکی ہوئے انہوں نے واز اللہ دا رسول ایسا کردا ہے جس نال انہوں دے اسلام نو پانی لگے، اسلام میں ترقی ہوئے. اج دے دور وچ مسلمان دے کول ہر چیز ہے مگر اسلام کوئی نہیں. اس لیے
مسلمان سمجھ کے واز کرنا بھی مشکل، کہ کافر سمجھ کے مسلمان نو کافر سمجھ کے واز کرنا اس تو بھی زیادہ مشکل۔ اندر ہی حالات میں اور کچھ سن رہا ہم ساڈے عزیز محترم مولانا حافظ محمد عبداللہ صاحب سلمہ اللہ تعالی کو میں خیال کیتا سو کہ یہ بڑے ہاتھ پیر مار کے سالم قرآن چ پھرنا چاہتے ہیں تاکہ اسلام دا کوئی شعبہ خالی نہ رہ جائے۔ آیت تو آیت میں پڑھ کے تلاوت کی ہے، تمہیں سمجھایا، اللہ پاک نے بیان میں مزید تنویر فرمایا، مگر معاملہ اٹھائی دا اٹھائی ہے کہ اس کو بھی زیادہ اگر قرآن مقدس کی تلاوت کی جائے تو پہلے کو بھی یہ قرآن پاک کی تلاوت ہوندیاں آ رہی ہیں، لوگ سمجھیں گے علماء کرام قرآن حدیث نال، مگر اج تو کم از کم 30 سال پہلے جیڑی حالت مسلمان دی ہے اج انہی طرح موجود ہے، کوئی تبدیلی نہیں آئی۔ جو کوئی اگے اج تو 20-30 سال پہلے سارا اپنا چہرہ چھلا چھلو کے آ بندہ آنا سامنے تے اج انہی طرح معلوم ہوتا ہے۔ یعنی جتھے کوئی ڈٹیا ہوا ہے باوجود اسلام کے دعوے کر دے اپنی بد عادتیاں چھوڑن واسطے تیار بول پو۔ ایک تو پتہ نہیں کس علت دیتی ہے تو مولوی کو آسمان تے چڑھا دیا، نہیں تو آپ بالکل جہنم میں چڑھا کرو۔ یہ سٹیج کا کافرانہ انداز نواں کٹیا نے۔ اچھا حقیقت ہے کہ ان تلے ویکھن والا وہ بھی تھک پو سی تے گچیاں تہاڈیاں ہی تھک پونیاں تا ویکھ ویکھ کے۔ اچھا چلو ہن تے وقت پاس کرنا ہی ہے اللہ کی توفیق نال۔ اس واسطے ذہن وچ خیال آندا ہے کہ اپنے مسلمان بھائیاں نو، اپنے مسلمان بیٹیاں نو، مسلمان دوستاں نو، بزرگاں نو اسلام دے اس شعبے دا واز کیتا جائے جس نال کم از کم انہاں دا اپنا اسلام پختہ ہو جائے۔ چلو کافر اس پاسے نہ آئیں، جڑے اگے دائرہ اسلام میں داخل ہو چکے ہیں انہوں نے اسلام نو گھن ہڈیڑا کیڑا دیمک سیوی اجاڑا سارا کسی قسم کی بربادی نہ نیڑے نہ آئے، کم از کم انہوں نے اپنے دل چ اسلام کی عزت تو محفوظ رہے گا۔ اس واسطے اللہ دے پاک رسول صلی اللہ علیہ وسلم اس واسطے وہ بنیادی چیز شروع کی تھی ایک اتنی پختہ رکھی گئی ایمان تے اسلام دی انہاں لوگاں دے دل وچ کہ انہاں دیاں کچیاں چمڑیاں اتوں چھل لیاں ظالماں، انہاں دے معصوم بچیاں دے 2-2 سالاں دے انہاں دے سامنے کترے کیتے، انہاں دیاں شرم بھرم والیاں معصوم بچیاں دے شرم چ نیزے مار کے لٹکا کے مسلماناں نوں وکھاون تے آکھن ہن چھڈو کتھے ہی نے محمد، ککھیاں لوہے دیا بنا کے تے انہاں دے کپڑے اتروا کے تے لوہے دیا ککھیاں نال چمڑا چھلے نوں۔ مگر اللہ دے رسول کریم آپ فرمایا کہ سب کچھ انہاں کرایا مگر ایمان تے اسلام جڑا دل وچ آئی اس وچ ایک چوٹی دی اکھ جتنا فرق بھی نہ آیا، بلکہ جویں جویں مصیبتاں ودیاں گئیاں انہاں دا ایمان تے اسلام اور زیادہ ودتا گیا۔ پیٹ چونکہ رکھی ہوئی پکی پختہ پیرا ہے بہت بڑا سوادی تے بنیاد بھی رکھی تو محمد پاک نے اپنے وجود دا خون وہا کے دند اپنے شہید کروا کے معصوم بچیاں محمد رسول اللہ دیاں تے ابو جہل جیسے اوداش آ کے چاٹا مارن چہرے تھے، اللہ دے پاک پیغمبر ایڑی اکھاں نال ویکھیا مگر برداشت کیتا، صرف اس واسطے کہ انہاں لوگاں دے دل وچ پہلی اٹ تے اساس تے بنیاد ایمان تے اسلام دی اگر ہو گئی پختہ تو بھاوے 100 سال لگ گیا اس پختہ ایرے تے جڑی عمارت دی بنیاد رکھی گئی تو اتنی مضبوط مربوط مرکوز ہو سی کہ انسان دی جان تو وجود دا ساتھ چھوڑ دے سی مگر ایمان دی جان چو کدے غائب نہ ہو سی۔ اس واسطے اللہ پاک نے اس دی تعلیم واسطے
کہ انسان دی انسانیت نو محفوظ کرنے واسطے اللہ نے محمد رسول اللہ نے دیتی ہے کتاب قرآن پاک، جس قرآن مقدس دی عظمت دے نام دے تساں جلسہ رکھا ہے۔ چنانچہ اللہ کے پاک رسول فرمایا لوگو محبوبۃ اللہ ہے، آؤ جلدی دوڑ کے آؤ۔ اللہ پاک نے اپنی ایک دسترخوان بچھایا ہے، اپنی دعوت پیدا کی ہے، چاہے تسی جٹ ہو، مولوی ہو، جاہل ہو، قریشی ہو، عربی ہو، یمنی ہو، مرد ہیں عورتیں ہیں، سب واسطے اللہ نے اپنی رحمت کا دسترخوان بچھایا۔ جلدی آؤ، فروا اللہ، دوڑو، اللہ بلا رہا تمہیں اپنے دسترخوان رحمت پہ۔ دسترخوان جڑے بچھائے جاندے ہیں وہ ہوندے نے کھان پین واسطے۔ صحابہ کرام متوجہ ہے کہ اللہ نے یہ کہڑے تھان تے دعوت پکائی ہے جتنے کوئی کھواونا بھی ہے تو پواونا ہے۔ تو اللہ کا رسول آ کے فروا اللہ، فروا اللہ، جلدی دوڑو۔ کیوں دوڑیے؟ اللہ بلا رہا ہے، اللہ کی طرف آؤ۔ جناب دسو رحمت دا دسترخوان کیڑا ہے جڑا بچھایا ہے اللہ پاک نے؟ اللہ کے رسول فرمایا محبوبۃ اللہ القرآن، اللہ دی رحمت دا دسترخوان ہے قرآن پاک ہے۔ رحمت ہوں اجڑیاں نو وساون واسطے۔ اللہ کے رسول دسیا او اجڑیا پجڑیا انسان، او خستہ شکستہ انسان، تیری انسانیت تیرے چہرے تے کوئی نہیں، تیرے وجود تے کوئی نہیں، تیرے دل دماغ تے کوئی نہیں۔ اجڑیا تے سڑیا تے تھڑیا انسان، اگر تو آباد رہنا چاہنا ہے تو اللہ پاک دی رحمت دا دسترخوان قرآن ہے، اتنے آ کے نورانیت تے روحانیت کھا بھی صحیح محبوبہ تے انسانیت دا طریقہ ہی اللہ پاک تینوں قرآن نال سکھا دے۔ چنانچہ جنہ جنہ لوگوں نے اے اللہ دی رحمت دے دسترخوان دے ذریعے محمد پاک کو سبق حاصل کیتا، انہوں نے شان دے تذکرے پڑھ قرآن پاک وچ۔ رنگ دے کالے، زبان دے چچرے، ہوٹھ موٹے، اکھاں چھوٹیاں، سروں پیروں گلوں ننگے، 9 دن دے بھوکے، پیراں نال ٹرن دی طاقت نہیں، زمین تے بھنجے لیٹے ہوئے، مگر جدو ٹچ ہوا اللہ دی رحمت دا دسترخوان قرآن پاک بزبان محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اجے عمل نہیں شروع کیتا، نماز روزے حج زکات ساری بات دیا چیزیں، صرف اللہ پاک دی رحمت دا دسترخوان قرآن پاک محبوبۃ اللہ، اللہ دے ادب سکھاون والی کتاب محمد رسول اللہ دی زبان وچوں سنی تو دل تے بٹھائی، نتیجہ نکلیا کہ نیند کرتے رہے تو اللہ اتو لکھتا رہا کہ عبادت کر رہے ہیں، حتیٰ کہ اللہ فرمایا هو الذی یصلی علیکم وملائکتہ، میرے دسترخوان رحمت پہ آ کے اللہ کے قرآن مقدس نو دل چ رکھن والے، دماغ تے ہوش دے نال سنن دے بعد او دی عظمت دا اقرار کرن والے لوگ میرے پیغمبر میں اطلاع دے دے میری طرفوں کہ جی میں محمد تے درود و سلام بھیجنا انہاں لوگوں تے بھی درود و سلام نال بھیج، اتوں توڑی نہیں، حتیٰ کہ اللہ نے آخ دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی ہوں اور میرے تے راضی ہیں۔ یہ مطلب کی ہے؟ یہ مطلب یہ ہے کہ اگر انہوں کو کوئی غلطی ہو گئی، کوئی برائی ہو گئی، میں نامہ اعمال چ انہوں نے برائی لکھن دینی نہیں، اس واسطے کہ جب میں انہوں نے راضی نامہ دے چکا ہوں، انہوں نے ذمہ اگر گناہ لگ جائے تو راضی نامے کا سواد کوئی نہیں۔ اتنا پیار تے تقدس اللہ پاک نو پیدا ہویا تے انہاں لوگاں نال جنہاں اللہ دی اس رحمت دے دسترخوان کو فائدہ اٹھایا تے بذریعہ محمد رسول اللہ فائدہ اٹھایا۔ تو قرآن مقدس آج تک موجود ہے، اس بات کی دلیل ہے کہ قیامت تک واسطے جو بندہ بھی چاہے کہ میری عظمت تے بلندی اچھی ہوئے، میرا شان تے ترا وٹ جاوے، حتیٰ کہ اتنا مرتبہ بلند ہوئے کہ اللہ دا عرش تلے رہ جائے تو میرا مرتبہ اور اچا ہو جائے، تو اللہ نے قرآن پاک نو زندہ رکھا ہے کہ یہ کتاب ہے جس کتاب دی وجہ کو لوں، جس دسترخوان رحمت دی وجہ کو لوں انہاں واشی قسم دے، جنگلی قسم دے، جنگل دے باشی لوگاں دے
تذکرے میں اپنے عرش دے اوتے کرنے شروع کر دیتے. اے قرآن اج بھی ہوا کتاب موجود ہے. اج بھی اگر کوئی شخص چاہے کہ میرے بلند بانگ نعرے اللہ دی تعریف دے اندر گزرن اور میرا تاج اللہ دے عرش تو اٹا بلند ہو جائے, میرے تذکرے اللہ دے خاص دربار وچ ہون, میری تعریفاں ملائے اعلیٰ کرن اور میری دنیا بھی صحیح ہو جائے, دل دا سکون بھی آ جائے, دل دی سکینت بھی آ جائے, طبیعت اندر تقدس بھی آ جائے, یوم آخرت بھی میرا اچھا بن جائے, میرے رزق دی تنگیاں ختم ہو جان, ساری فراوانیاں حاصل ہو جان. اج بھی وہ علاج یہ قرآن ہے جڑا قرآن مقدس اج تو 1500 سال پہلے لوگوں واسطے علاج ہے. ذرا برابر بھی یہ سچ کمی نہیں ہے. اس واسطے اللہ پاک نے فرمایا میرے پیغمبر چونکہ ادب سکھانے والی کتاب ہے, لہذا سب تو پہلے میں تینوں ادب سکھائینا اسے قرآن پاک نال. جتوں معلوم ہوتا ہے کہ اللہ دے پاک رسول دا شان سب تو اعلی اغلا اولا عرفا انہا ابدا اجمل اکمل ازبر ابدر ازہر اشمس انور, سب تو زیادہ اونچا شان اللہ نے بنایا اس واسطے کہ محمد پاک وچ ادب آیا تو یہ قرآن مقدس والا ادب آیا. تا اللہ فرمایا اتل ما اوحی الیک من الکتاب اتل ما اوحی, اے میرے پیغمبر اسے قرآن نبوت کے ذریعے میں تینوں ادب سکھانا ہے, لہذا میں مرشد تے تو میرا مرید, میں استاد تے تو میرا شاگرد, میں تیرا مطلوب تے تو میرا طالب, میں تیرا مقصود تے تو میرا محب. اس واسطے میں جویں جویں قرآن پاک دے ذریعے تینوں بولن دا طریقہ سکھاواں, کھان دا طریقہ, پین دا طریقہ, لڑن تے رسن دا طریقہ, سون تے جاگن دا طریقہ, جویں جویں میں تینوں دسدا جاواں اگوں اگوں میں دسدا جاواں گا, پیچھے نال نال تو تلاوت کیتی آ تاکہ تیرے ادب دی مثال دنیا چ کائی نہ رہے. جویں قرآن پاک لا رہے دے انہیں تو محمد بھی بے عیب ہو جائے. اس واسطے اللہ کرے فرماندے اتل ما اوحی الیک من الکتاب, اے میرے پیغمبر جی ایک کلمہ دوجے کلمے دے پیچھے چلدا ہے تے او دا نام تلاوت بن جاندی ہے. جویں ال پہلے, پھر او دے پیچھے ہم, پھر او دے پیچھے دو, پھر او دے پیچھے للہ, پھر او دے پیچھے ربل, پھر او دے پیچھے عالمین. جنہیں کلمہ کلمے دے پیچھے ٹردا ہے تو دا نام تلاوت بن جاندی ہے. انہیں میرے پاک پیغمبر جنہیں کلمہ کلمے دے پیچھے ٹردا ہے تو میرا محمد اس قرآن دے پیچھے چل. اتل ما اوحی الیک من الکتاب, اسے کتاب دے پیچھے ہی رہے میرے پیغمبر. کیوں؟ ایک کتاب دے ذریعے تینوں ادب سکھانا ہے, تو انسانیت دا چہرہ بننا ہے, انسانیت دی لطافت تو بننا ہے, انسانیت دی شرافت تو بننا ہے, انسانیت دا مقام تو بننا ہے, انسانیت دا پردہ تو بننا ہے, انسانیت دی غیرت تو بننا ہے, انسانیت دا حیا تو بننا ہے, انسانیت دی امامت تو بننا ہے, انسانیت دا تاج تو بننا ہے, انسانیت دی لاج تو بننا ہے, انسانیت دا راج تو بننا ہے, انسانیت دا رواج تو بننا ہے, انسانیت دا علاج تو بننا ہے, انسانیت دا مزاج تو بننا ہے, انسانیت دا معراج تو بننا ہے, انسانیت دا عنوان تو بننا ہے, انسانیت دا ایمان تو بننا ہے, انسانیت دا اتقان تو بننا ہے, انسانیت دا جنان تو بننا ہے, انسانیت دا مقام تیرا, انسانیت دا لطف تیرا, انسانیت دا انس تیرا, انسانیت دا عشق تیرا, انسانیت دی انوست تیری, انسانیت دی صباحت تیری, انسانیت دی ملاحت تیری, انسانیت دی فتوت تیری, انسانیت دی سنت تیری, انسانیت واسطے ملت تیری, انسانیت واسطے نبوت تیری, سارا کچھ تیرا بننا ہے. اس واسطے یہ بننا تے قرآن دے ذریعے بننا ہے, لہذا تو قرآن دے پیچھے اج کر کے چلیا کر جی ایک کلمہ دوجے کلمے دے پیچھے چلدا ہے. ادب سکھایا قرآن پاک نے تے اس حیات قضائی نال سکھایا کہ اللہ دے پاک رسول واسطے اللہ دا قانون آ گیا. میرے پیغمبر میں بے مثل ہاں تو بے مثال ہے, ساری مثل کوئی نہیں تے تیری مثال کوئی. کہ پھر جڑا قرآن مقدس تے ادب نو سکھے نہیں وہ پھر کافر ہی ہو گیا, جس کافر دی مثال بھی کوئی نہیں.
قرآن پاک دا ادب چھڈے کسی ہور پاسے، اے جاوے اپنے پیر پیچھے، اپنے ملنگ پیچھے، اپنے بچو ننگے ننگ دگائی پیچھے، اپنے ٹوڑو روڑو پیچھے، اپنے بابے گھمکول پیچھے، یا چلے بٹا کول بحرین دی طرف، یا بوجھت الاسرار تے توفت الغردوم دی طرف، حکایات تے نصاب دی طرف، اپنے قول کٹورے تے اکابر دی گلاں تے حکایتاں وال۔ اللہ فرماتا بے حیاوا، میں تے کتاب اے بنائی ہے جس نے محمد نو ادب سکھایا ہے، محمد دی انسانیت دا تاج لایا ہے، اے قرآن پاک لے کے آیا ہے۔ تو قرآن پاک تو علاوہ اور کہڑے گھر وچوں انسانیت تلاش کرنا چاہنا ہے؟ اگر قرآن مقدس والا ادب تیرے اندر نہ آیا، تو اپنے دل دماغ وچ قرآن مقدس دی عظمت دا ادب اگر مقام نہ دتا کہ ساری جہان دیا کتاباں تے روایتاں پٹ لائے، تو سور بن کے تو آ سکنا ہے، انسانی شکل لے کے اللہ کے دربار وچ نہیں آ سکتا۔ کیوں؟ یہ قرآن چھڑا قرآن نہیں، یہ قرآن دی صورت جڑی ہے اس وچ محمد دی صورت بھی ہے، محمد دی سیرت بھی ہے، اس وچ نبوت بھی ہے، اس قرآن مقدس وچ الوہیت دا مقام بھی ہے، وحدت بھی ہے، عظمت بھی ہے، ملت بھی ہے، سنت بھی ہے، نبوت بھی ہے، رسالت بھی ہے، صدارت بھی ہے، ریاضت بھی ہے، عصمت بھی ہے، سیاست بھی ہے، شریعت بھی ہے، طریقت بھی ہے، حریقت بھی ہے، عصیبت بھی ہے، حدیبت بھی ہے، انیبت بھی ہے، حکمت بھی ہے، طبت بھی ہے، جذبت بھی ہے، نسبت بھی ہے، ولایت بھی ہے، ہدایت بھی ہے، امانت بھی ہے، کتابت بھی ہے، نظابت بھی ہے، حجابت بھی ہے، وزابت بھی ہے، اجابت بھی ہے، عمارت بھی ہے، صدارت بھی ہے، حکامت بھی ہے، کرامت بھی ہے، ولابت بھی ہے، عجادت بھی ہے، نمازت بھی ہے، حدت بھی ہے، جدت بھی ہے، محنت بھی ہے، مشقت بھی ہے، معونت بھی ہے، نسبت بھی ہے، حسبت بھی ہے، حجت بھی ہے، طاقت بھی ہے، شوکت بھی ہے، حکمت بھی ہے، حسن بھی ہے، عدل بھی ہے، فضل بھی ہے، جمال بھی ہے، کمال بھی ہے، سب کچھ ہے اس قرآن میں۔ مخلوق بھی موجود ہے تو خود خالق بھی موجود ہے۔ اس واسطے اگر تینوں بھی آ سکتی ہے انسانیت تو اسے قرآن نال، کیوں؟ یہ قرآن سب تو پہلا معلم ہے تو محمد الرسول اللہ واسطے معلم۔ اس واسطے جگہ جگہ پہ اللہ پاک نے جب محمد الرسول اللہ ٹوریا نا کہ چل کم شروع کر، جتھے جتھے کوئی روڑا اٹکیا ہے، جتھے کوئی ضرورت آئی ہے، اللہ پاک اگو اگو آپ آدھے کل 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 انج آنکھ انج آنکھ انج آنکھ، کیویں آنکھاں؟ اللہ دا اگو میں آنکھنا پیچھے تو آنکھ۔ مثال دیکھو، جے کوئی پوچھے تیرے کولوں اے میرے پاک پیغمبر، جے کوئی پوچھے تیرے کولوں کہ جناب ایک عرض ہے ساڈی، توجہ ہے نا، صرف ایک مثال دے کے پھر اس کے بعد تقریر پھر شروع کریں گے۔ جے کوئی پوچھے تیرے کولوں تیتھوں پوچھے نہ ذرا کہ اناڑی تے ضدی لوگ، جناب اسی تے کہنے آ کہ تو رسول نہیں، تو رسول نہیں، کیوں؟ ساڈے سوال نے چند جو تو ہے رسول تو پھر اللہ دا مقرب دوست ہے، اللہ دا پیارا ہے، اللہ دا بنے ہوا برزگ ہے، اللہ پاک دا رتا ہوا جی ہے ان گل تو ساڈا مذہب جڑا ہے سانو نانے دادے فتورا جڑا دسیا ہوا تے جڑا پچھوں پرانا آندا پیا نانے حال تے دادے حال کولوں، ساڈے دادے پردادے تے وڑ دادے تے سر دادے لکڑ دادے سارے جڑا کچھ منیندے آئے وہ کی منیندے آئے؟ جڑا اللہ دا دوست رسول ہوندا ہے جو ایویں بیٹھیاں بٹھایاں چٹکی مارے، چٹکی چٹکی مارے تے فوراً چشمے جاری ہو جاندے نے میٹھے پانی دے۔ یہ سارے وڈکے کہندے ہوندے سن، یہ بھی نال کہندے ہوندے سن، ایویں بیٹھا ہوا اکھاں بند کر کے تے وہ آکھ دیندا فلانیا مریدا تیرے گھر وچ ساگ دی کنی پکی ہوئی ہے، فلانیا تیرے گھر وچ وہ غیب دیا خبراں بھی بہ کے دیندے ہوندے تے اسی بھی یہ سوال کرنے آ تو بھی انج کر کے وکھا جے تو اللہ دا رتا ہوا برزخ تے پیغمبر تے رسول او یکون لک بیت من زخرف، یا تیرا گھر جڑا ہے او دی چھت سونے دی بن جاوے، سیڑھیاں تے پوڑیاں تیرے گھر دیاں ایویں مار چٹکی تے ساڈے وڈکے تاں انج کردے ہوندے سن جے دے وٹے دے نال طہارت کردے سن، طہارت کرن دے بعد وٹا سٹدے تے او سونے دی پھیری بن جاندی سی، ہور نہیں تے تو کم از کم اپنی چھپری تے سونے نال رنگ دے، اے نہیں او یکون اللہ کا ینبوون، میں آپ نے بٹھا دا قرآن ہی دسدا ہے، ہاں یمبوا یا تو مار چٹکی تو چشمہ جاری ہو جاوے، جے انج بھی نہیں کر سکدا او ترکا فی السماء ولن نؤمن لرقیک حتی
تنزل علینا کتابا نقرأہ، یا انجے ساڈے ویکھدیاں مار پھر رکھے تے چڑھ جاؤ تا آسماناں تے، کتے چڑھ جا؟ آسماناں تے چڑھ جا تے یہ سن لائے آسماناں تے چڑھن لگیاں خالی چڑھ جاوے تے پھر آوے تائیوں اسا کوئی نہیں منن لگے حتی تنزل علینا کتابا نقرأہ، اے قرآن جڑا اے واپس لائے جا، اے قرآن سانے پجدا میرے نال ویکھو صوفی، صوفی دا منہ رکھا ویسا یہ سے حتی تنزل علینا کتابا نقرأہ، اے کتاب سانو پجدی نہیں، کیڑی کتاب؟ جیڑی اللہ پاک نے اپنی رحمت دا دسترخوان بنا کے اتاری ہے، او کہندے سانو پجدی نہیں، کیوں؟ نہ یاریاں چلن دیندی، نہ تیجے تے چالیے تے ساتے تے اکیے تے نوراتے کٹن دیندی، نہ چھوٹی یارویں تے نہ وڈی یارویں کرن دیندی، نہ کسی ہور نو سورن پکارن دیندی ہے، بلکہ الٹا انہاں نو خنزیر کہندی ہے تے فتوے لگاندی ہے، حتیٰ کہ اسی جا کے جنہاں نو سڈنے ہاں اسی سمجھنے ہاں کہ سندے پین تے ایک ہی کہندی ہے لا یسمعوا دعاءکم، ساری کائنات والے کٹھے ہو جاؤ، سارے نبیاں تے ولیاں نو چاہے کوئی جتھے جتھے بھی ہے انہاں نو سڈ کے تواڈے گلے تے بیٹھ جان گے، او سڈن والے تہاڈا ساہ تے مک جائے گا، تسی تے مر جاؤ گے، مگر جڑے پورے پین تے دفن ہوئے پین لا یسمعوا دعاءکم، سردے کوئی یہ تے چھڑا صلاۃ و سلام بھی نہیں سنن دیندی، لہذا مہربانی کر لے جا اس کتاب نو پڑھے تے چڑھ جا آسماناں تے حتی تنزل علینا کتابا، ایک سپیشل ساڈے واسطے کتاب لیا، وہ کتاب ہوئے ساڈے واسطے سپیشل، یہ ہور کسی کا حصہ پھر پیرا فقیرہ دے منن والے وہ تلاوت کریں جہد سڑکاں کنڈے رجبیاں انج لکھا ہوئے کہ اسی کھا کے تری کھوتیا جتنا کھاویے بیکار تھی نہ آئے انج کر کے ہوئے نا بادشاہ اسے تو سڑیاں آندرا ہی سار چھڑیاں، یہ تو بار بار کہتی ہوئی کہ جتھے کوئی شرک کرے، جتھے کوئی وہ ہاتھ دی کٹھی تو رہ گئی اپنی تھان تے فک تو لو رگڑ دے اس مشرک نو جتھے اللہ دی ذات نال شرک کرن والا، کی کر دے اس نو قتل کر دے، وہ کوئی رشتہ نہیں کرنا، کوئی ناتا نہیں کرنا، وہ کٹھے بیٹھ کے روٹی کھاونی انجے جی سور دے نال کھاوے بندہ بیٹھ، یہ تے پلے کئی شے نہیں چھڈ دے، اینو نہیں اللہ جا تے آخر تو ساڈا ہے اسا تیرے ہاں رشتے داری ہے آپ تے چاچے تائے دے پتر ایک دوسرے پترے نو پترے را نہ من اللہ دا ساڈے مگروں یہ مصیبت لا تے کوئی لیا کتاب اتنے چڑھ کے جا کے، اچھا جڑے ویلے سوال کیتا انہاں اللہ دا رسول پریشان ہو گئے تے کہندا اللہ میں کی جواب دیاں، اللہ فرماندا کل کی فرماندا جل جل میرا پھول چل میرا او میرا پھول ساری کائنات چنیا ہوا پھول محمد رسول اللہ جلدی چل میں تینوں دسنا تے تو اگوں جواب دے، کیوں تینوں ادب سکھانا ہے تے میں سکھانا ہے قرآن دے نال، تعلیم دینی ہے تے قرآن دے نال، تکریم کرنی ہے تے قرآن دے نال، تعظیم کراونی ہے قرآن دے نال، تصویر کراونی ہے قرآن دے نال، تنویر کراونی ہے قرآن دے نال، تقریر کراونی ہے قرآن دے نال، تجوید کراونی ہے قرآن نال، تفسیر کراونی ہے قرآن نال، تفسیر ادانی ہے قرآن نال، تحمید کراونی ہے قرآن نال، تبجیل کراونی ہے قرآن نال، تعلیم کراونی ہے قرآن نال، توضیح کرانی ہے قرآن نال، توسیع کراونی ہے قرآن نال، توسیع کراونی ہے قرآن نال، انسانیت بناونی قرآن نال، شرافت دیونی قرآن نال، فتوت دیونی قرآن نال، حجت دیونی قرآن نال، غلبہ دیونا قرآن نال، ولولہ دیونا قرآن نال، جذبہ دیونا قرآن نال، دمدمہ دیونا قرآن نال، جامع جم قرآن نال، عالم کم قرآن نال، ساری کائنات میں جتنے کمالات نے میں تینوں قرآن دے ذریعے دینے ہیں، لہذا سکھ ادب میرے کولوں، جے کوئی بھنڈ پاوے تے کرے سوال انہوں جواب دے، اللہ کی جواب دیا، اللہ فرماتا کل آنکھ کی آنکھ اکھے آنکھ نانو او بجھو جڑے سوال تسی کر رہے ہو انہاں سوالاں وچوں کسے ایک دے کرن دی طاقت میرے وچ،
سبحان ربی هل كنت الا بشرا رسولا. تو فرما دے آنکھ میرے پیغمبر سبحان ربی پاک شریکا کولو میرا اللہ میں عاجز ہاں میرا اللہ عاجزیاں کولو پاک اے کم تے اوہی کر سکدا ہے میں اپنی مرضی نال نہیں کر سکدا. کیوں؟ اس واسطے میں تے ہاں وی بشر تے ہاں وی اودیاں چٹھیاں پڑھ کے سنان والا رسول جڑا بشر وی ہاں تے رسول وی ہاں تے کوئی مختار کل میں کوئی نہیں مشکل کشا میں کوئی نہیں حاجت روا میں کوئی نہیں. کیوں؟ اللہ پاک شریکا کولو سبحان ربی هل كنت الا بشرا رسولا. تے جے کوئی پوچھے تیرے کولوں اسی نہیں مندے فاتنا بما تعدنا ان كنت من الصادقين. اے محمد صلی اللہ علیہ وسلم لیا عذاب اسا نہیں مننا جڑا زور لگدا ہی لال ہے. بڑے پھپھر والے کافر دا کام ہے جڑا اللہ کے رسول نو آ کے جڑا زور لگدا ہی لال ہے. لیا کتنے لکو کے رکھے ہوئے چھپا کے رکھے ہوئے عذاب جہاں دھمکیاں تو دینا ہے. فاتنا بما تعدنا ان كنت من الصادقين. جے تو سچا رسول ہے تو پھر جڑے عذاب دی دھمکی دتی ہے وہ لیا کھا اساں جو چٹے پھرے تے کہہ رہے ہاں سی تیری گل نہیں مندے ان ظنک من الکاذبین. تو کوڑا ہے اسا تیری گل نہیں مندے کہ جے سچا تو اپنے دعوے وچ تے پھر جڑے عذاب دی دھمکی دتی ہوئی لیا کیوں نہیں لیندا دیر کیوں کیا کرنا ہے. اللہ دا رسول آدا اللہ میں کی آکھاں اللہ فرماندا کل جل میرا پیغمبر اے میری ساری کائنات دے باغاں دا پھمڑ پھول محمد میں تینوں سناواں تے میں تینوں دسدا جاواں میں تینوں ادب سکھاونا ہے. کل آکھ تو اللہ کی آکھاں میں آکھے کہا کل انما الغیب للہ انما الغیب عند اللہ. او لوگو عذاب تے ضرور آنا ہے منکراں تے جڑے قرآن پاک دی عظمت کولو حاصل سبق نہیں کردے انہاں نو اللہ کریم نے گھر کاونا تے ضرور ہے عذاب تے ضرور آنا ہے. باقی کدو آنا تے کدو نہیں اے غیب دے معاملے جانن والا کون ہے؟ گل سمجھ پے ایمان نال دسو بھئی اے محمد رسول اللہ والا ادب جے بندہ سکھ ونجے قرآن دا کدے شرک کر سکدا کفر کر سکدا؟ اللہ اللہ ایک ہی بیٹھا بندہ ساڈے حضرت صاحب ہونے جی انہاں دی بلیاں بھی غائب جان تیرے حضرت صاحب دی ایسی تیسی وہ بلیاں ہی حضرت صاحب نو آپ نو پتہ کوئی نہیں آگے پیچھے دا کہ بلیاں دے زور پا کے پر فلانے ہفتے تے بعد آسی یا 2 دن دے بعد آئے گا. اللہ کریم دا پیغمبر آدا اللہ میں کی کراں اللہ فرماندا کل آخ میرے پیغمبر کل لو ان عندی لقضی الامر ثم لا تنظرون ان الحکم الا للہ. او لوگو حکومت میری نہیں حکومت چل دی تے کہندی ہاں چھوٹی کرے یا بڑی جو کچھ منظور اس میں وہ ہوندا ہے. وقت بھی وہ جاندا ہے وقت دا مالک بھی وہ ہے ذرہ ذرہ کائنات دا مالک بھی وہ ہے عالم الغیب بھی وہ ہے. نہ میں حاضر ناظر نہ میں عالم الغیب نہ مشکل کشا نہ مختار کل میں تے دا محتاج ہاں او جی نے آکھے میں انجے کرنا اپنی مرضی نال میرے کولوں کچھ ہو سکدا ہی کوئی. جے کوئی آکھے تینوں سنا تے جا رہی ہے نا جے کوئی پوچھے تینوں تے آکھے اچھا ہوراں دا نہیں تا تیرے اپنے وجود تے تکلیفاں کیوں آدیاں جگر تو رسول ہوندا تا. حالانکہ ساڈا تے عقیدہ ہے جڑے اللہ دے مقرب بندے ہون دوست ہون اللہ دے رتے ہوئے چھت پار کے دین والے اللہ کریم کولوں چہرے کر کے تے مریداں نو راضی کرواون والے انہاں دا خیال تے ہوندا ہے کہ دوسرے نو دے دین. پر چلو جے تو دوسرے دے لائق دا نہیں تے تیرے اپنے تے دکھ کیوں آندے ہیں سارے نفع کیوں نہیں اکٹھے کر لیندا. تینوں کدے سر وچ درد ہے کدے تیری انگلی نو درد ہے کدے پٹھوے لڑدے پے نا سجی انگل دے اوتے کدے بخار پیا ہوندا ہے کدے بھوک پہ نچدی ہے کدے کچھ پیا ہوندا کدے کچھ. اللہ کریم دا پیغمبر آدا اللہ میں کی آکھاں اللہ فرماندا کل لا املک لنفسی نفعا ولا
ذرا الا ما شاء اللہ لا املک لنفسی نفعا ولا ضرا، نہ میں اپنی جان نو نفع دین دا مالک، نہ اپنی جان کو نقصان دور کرن دا مالک، ہاں تے کیویں زندگی پہ گزر دی ہے میری، ماشاء اللہ جنہیں او چاہے انج پہ گزر دیے، اور رونا چاہے تو ماشاء اللہ، ہساونا چاہے تو ماشاء اللہ، بھوکا رکھے تو ماشاء اللہ، 14 ٹاکیاں چولے نو چمڑے دیا لوائے تو ماشاء اللہ، وطن بے وطن کرائے تو ماشاء اللہ، انگل میری زخمی کرائے تو ماشاء اللہ، وہ جے کر کائنات وچ میرے اوتے ہر قسم دے حملے لوگ کرن تے وہ چپ کر کے کروائے تو ماشاء اللہ، میری زندگی تو ماشاء اللہ ماشے تو نہیں ہے، اج نہیں جویں میں چاہواں اج گزرتی پئی ہے جویں میرا مالک چاہندا ہے۔ لو كنت اعلم الغیب لاستكثرت من الخير وما مسني السوء، جو مینوں پتا ہوندا فلانے دن مینوں نفع ہونا ہے میں سارے نفع کٹھے کر کے اپنی گود وچ پا لیندا، تے جے پتا ہوندا فلانے پاسوں نقصان آنا ہے مینوں دا علم ہوندا او نقصان سارے کٹھے کر کے میں دفع کر دیندا، پر نہ مینوں نفع دا پتا تے نہ نقصان دا، نہ نفع دا اختیار تے نہ نقصان دا، تہاڈی مرضی منو یا نہ منو، میں تے اج کر کے چلنا ہے جویں مینوں ادب سکھاوے تے قرآن سکھاوے۔ جے کوئی پوچھے تیرے کولوں اے میرے پیغمبر، جے کوئی پوچھے تیرے کولوں کی جناب چلو ایک دسو کوئی ہے صحیح دنیا دے اندر جڑا اے دنیا دے حالات جاندا ہوئے، زمین وچ نہیں تے آسماناں وچ ہوئے، اللہ تو بعد کہے ایک دا تے اقرار چا کر کہ او عالم الغیب ہے، او غیب دیاں حالتاں جاندا ہے، یا پردیاں وچوں سندا تے ویکھدا ہے، یا دیندا تے لیندا تے کر کے دکھاندا ہے، کسے ایک دا تا نہ چلائے، کسے ایک دا اقرار چا کر تاں وی سمجھوتا تیرا ساڈا ہو سکدا ہے، چلو ایک نہ ایک تے ضرور ہو گیا۔ یا ربا میں کی آکھاں، اللہ فرماندا قل لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ، نہ کوئی آسماناں وچ اللہ دے بغیر، نہ کوئی زمیناں دے وچ، نہ زمیناں تے تحت سرحد تلے ہے، نہ کوئی اتے تے نہ کوئی سجے نہ کھبے، ساری کائنات وچ ذرہ ذرہ غیباں دے جانن والا کون ہے؟ لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ۔ جے کوئی پوچھے تیرے کولوں جڑے سانو راتی خواباں وچ مل گئے، توجہ ہے، جے کوئی آکھے تینوں آ کے کوئی یہی یہی کردے نے مشرک، بابے لم چٹھے صوفی جائے ہوندے گڑن تو بڑھا کے لایا کہ حضرت جی اسی بڑے مجبور ہو گیا، کیوں کہڑی مجبوری ہے تانوں سورو؟ آکھے جناب مجبوری ہے کہ سانو خواباں وچ ساؤن نہیں دیندے، حضرت بابا شاہ جمال تے فلانا بابا گھمکول تے بابا ترپڑ دی تے بابے فلانے آندے، او رات نو آندے خواباں وچ سانو کہندے بچیو سانو پکاریا کرو، اسی تہاڈی مصیبتاں وچ حصہ لیا کران گے، یہ جو سانو خواباں وچ کہندے رات، توجہ ہے، رات نو خواباں وچ جے آندے اللہ کریم جی میں کی آکھا، اللہ فرماندا کل ہاں قل ادعوا الذین زعمتم من دونہ فلا یملکون کشف الضر عنکم ولا تحویلا۔ خواباں دی گل پیچھے کریو او موزیو، پہلے آؤ چٹے رڑے تے میدان وچ نکلو، چن لو جیڑی قبر رکھ دیو فلانے حضرت صاحب دی، فلانے بی بے پاک دی، فلانی بائی پاک دی، فلانی پاک دامن دی، جیڑی قبر تے ہاتھ رکھ دیو قبر چن لو تے میں بھی آ جانا، میرے سامنے انہاں نوں سدو، میرے سامنے انہیں مرے مرے نہ ڈھڈ پٹیا کرو، سن دین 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 سن دین، ایک نہیں کام بننا، آؤ چٹے رڑے تے میدان وچ نکل کے پتھر دے اوتے آؤ، میں بھی نکلنا تے تسی بھی نکلو، فدعوہم فلیستجیبوا لکم ان کنتم صادقین، جے تسی سچے اس دعوے وچ کہ خواباں چاندے ہیں او تے پیچھے دی گل ہے، پہلے جاؤ قبراں دے اوتے دوروں یا نیڑے جا کے سد مارو، جے وچوں جواب ملے پر سڈنا ساڈے سامنے، سڈنا کلیاں نا کلیاں تو پھر تسی بلے بھٹی والیاں پتلیاں بنا کے وچوں ٹی ٹی دی آوازاں کٹ لیندے ہو، ساڈے سامنے کرنا تے بولنا ساڈے سامنے تے بلاونا، اے بابا جی، اے بابا کرملی جی، اے بابا چھلی جی، اے بابا نلی ولی جی، اے بابا سلی متلی جی، جی وین انہاں نوں سڈ مارو، تہاڈا سجنا فرض ہے تے انہاں دا جواب دینا فرض ہے، مگر سن لو انما یستجیب الذین یسمعون، جواب او دین جڑے سنن تے جڑے نوں سڈ مار رہے ہو جدوں سن دے نہیں، کیوں نہیں سن دے؟ اموات
أموات غير أحياء وما يشعرون أيان يبعثون. کچھ بھی نہیں کم آنا. اللہ نے آپ ادب سکھایا. کل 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 آخیا کہ نہیں؟ ہاں ہاں. جو پوچھے نو جڑے تین ایک آتے ہیں ایک نو تین بنا دے ہیں انہوں دا مقابلہ کرتے آ کے کل هو اللہ احد. ذات وچ بھی کلا, صفات وچ بھی کلا, کیڑی صفتاں وچ کلا اللہ پاک. اے باہر کار حقیقت کل هو اللہ احد. و نگہبانے تنو جانے تو اللہ صمد. لم یلد یارم ولم یولد باہر جاد صغیر. لم یکن حافظ ترا ناصر لہو کفوا احد. اللہ صمد لا یسند الیہ من الحوائج کلها. او دے بعد کسے دا کم ٹرے نہیں تے کسے دے بعد او دا کم اڑے نہیں. ما یسمد الیہ. کون کائنات دے اندر ایسا جڑا او دی ذات یا صفات دے مقابلے وچ آوے؟ اللہ کریم نے ادب سکھایا محمد رسول اللہ نو تے اج کر کے سکھا دیتا ہے کہ جگہ جگہ تے قرآن مقدس نشان لا دیتے ہیں. اللہ نے قانون بنایا ہے ساری دنیا دیا کتاباں مننے بندہ, سارے پیرا فقیراں نو, سارے شاہ تے خانہ گداواں نو, سارے اپنے تے لب پوچھیاں نو, سارے مجو ننگیاں تے ذاکراں تے ٹھاکراں تے شاکراں نو, سارے نو من لوے, پوری شریعت دا دعویٰ کر. مگر قرآن پاک والے ادب دے خلاف ایک کیڑی دے سر جتنا بھی کرے چا ایڈا کافر ہے جن دے نال دا کافر دنیا چ کوئی نہیں. کیوں؟ انسانیت سکھاؤ والی کتاب ہے. تو مثال سمجھ لو. ایک لوگ بازے کہتے ہیں نا جی گل گل تو تسی کفر دا فتوا لگاندے آ دین بس جی انہاں دے کول کی ہے وہ کفر دی مشین ہے. اور ساڈے کول کفر دی مشین ہے محمد دی مشین ہے. اس کو پوچھو بھئی یہ چوکھی رعایت کردا ہے؟ ہاں اللہ کریم نے فرمایا اسجدوا للملائکہ اسجدوا لآدم. سجدہ کرو کینو؟ آدم نو. فسجد الملائکہ سارے نوریاں نے سجدہ کیتا کینو. تسی بولتے کیوں نہیں؟ تہاڈا آدم نال کوئی رشتہ نہیں. آکھو نا ساڈے پیو نو, ساڈا بابا ہی سی نا. اسجدوا لآدم سجدہ کرو. سارے فرشتیاں نے تو سجدہ کیتا مگر ایکو کلی دی کلی رہ گئی. ایکو اللہ فرمایا ما منا کان تسجد اذ امرتک. میں جے تینوں آکھیا سی تو کیوں نہیں سجدہ کیتا؟ او شیطان او ابلیس عزازیلا انہیں اگوں یوں یوں کیتی. اللہ فرماتا ابا واستکبر وکان من الکافرین. سجدے دا حکم دیتا اللہ نے تے سجدہ بھی عبادت دا نہیں, سجدہ تعظیم دا ہے. مگر اللہ نے چونکہ قرآن مقدس وچ مسئلہ سکھایا ہے, باویں چھوٹا مسئلہ بھی ہوئے قرآن دا, باویں وڈا مسئلہ بھی ہوئے قرآن دا, قرآن پاک جڑے مسئلے نو ذکر کرے تے او دا کر دے وے بندہ انکار, انہیں کافر بندا جویں شیطان کافر بنے. کل سمجھ آ گئی پئی؟ تے اے جڑی تسی اذاناں دے ویلے اداسیاں لیندے ہو نا تے کیویں حی علی الصلاۃ دی آواز کرنا تے نہ پوے. اکثر لوگ ہوندے نا اذان دی آواز سنن نہ تے حکے نو سوٹا چنگا ٹکا کے مار دے. یا دوے بندے نو خواہ مخواہ بلانا تے گل ہاں بھائی کی بنیا وا تیری مجھ دا کیا حال ہے بھائی, تاکہ حی علی الصلاۃ امر اللہ گزر جاوے ساڈے کنا تے آواز نہ تے بعد کی کہندے یار سٹ پوے اس مولوی یہ ساہ نہیں لین دیندا. حی علی الصلاۃ حی علی الفلاح تونا تمڑی رکھدا ہے, اینو کڈیے نہیں. کوئی صوفی جیا نیک جیا سور جیا مولوی کو لیا جہاں سانو اچیا آوازاں نال حی علی الصلاۃ. تے اللہ تو دل دے حال جانتا ہے نا. یہ ایک سجدہ جسے تو گراں سمجھتا ہے ہزار سجدہ سے دیتا ہے یہ نجات. ایک ہی سجدہ سیدھے تے انکار کیتا ہے اس نے, حالانکہ وہ عبادت والا سجدہ ہی نہیں, سجدہ ہی کیڑا ہے تعظیم والا ہے. مگر اللہ فرماندا ہے وخیری کافری ہو گئی. تے تیرے میرے سجدے تو خدا جانے عبادت دے اور سنبھالن دے بعد تیرے کو گڑ نہیں سکی انہیں کتنے قضا کیتن تے کتنے. اللہ اللہ تے مسئلہ یہ ہے جڑا جان بجھ کے بغیر عذر دے نماز ایک قضا کرے ساری زندگی نمازاں پڑھدا رہے او نماز قضا واپس نہیں ول سکدی. او دے پیچھے کھلے لگنے ہی لگنے دن قیامت.
ہاں البتہ سرے کو توبہ کرے آدمی، جی کافر کفر کو توبہ کر کے اسلام میں چاہتا ہے، اج کر کے توبہ کرے کہ اللہ میری نویں سر توبہ ہے، میں اج کلمہ پڑھ رہا ہوں، تا وہ نماز والا کھاتا معاف ہوتا ہے کہ اپنے آپ کافر تصور کرے، ورنہ جان بوجھ کے بغیر عذر دے جیڑا نماز چھڈ دیندا نا ایک نماز، پورے سارے اماماں دا اجماع ہے محدثین دا، ساری زندگی پڑھدا رہے وہ وت وت ہاتھ تک او نماز قضا واپس نہیں آ سکتی۔ ہاں عذر دے لحاظ نال چھڈ جاوے وہ وکری گل ہے۔ ہن سوچن پہ بیٹھے ہو بھائی بڑی تو ساغس لگتے ہے کہ کبھی نہیں۔ اللہ تو توفیق منگو، اللہ توفیق دے۔ قرآن مقدس ادب ہے کہ اس پورے قرآن مقدس دے ادب دا نچوڑ سجدہ ہے نماز ہے۔ نماز جتنا پانی ہے نا ایمان واسطے، جیڑا ادب تے ایمان قرآن سکھاندا ہے اس واسطے اصل پانی اللہ نے نماز بنائی۔ کی بنائی؟ تو اللہ کے رسول فرماتے ہیں ایمان مثل المومن کالغرض، مومن دے ایمان دی مثال ہے جی ہے دھان تے چاولاں دا کھیت ہونا ہے، اسے دی مثال ہے۔ کسے پوچھا نا جٹ کولو بھائی دھان نو اس منجی نو چاولاں نو کتنا پانی دینا چاہیے، اس آ کہ پانی آخر پانی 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 اس آخر بس کر، آخر بس کرا تو منجی سکتی، یعنی اینا پانی ہونا چاہیے بچ سکے نہیں۔ اللہ کا رسول آتا ہے ایمان واسطے نماز دا اتنا پانی ہونا چاہیے کدے رکے نہیں، ورنہ جی پانی کے بغیر منجی دا پھل نہیں آ سکتا، انہیں نماز کے بغیر ایمان دا پھل بندہ کدے نہیں چاہ سکتا۔ پابندی کرو گے نا جی، ہاتھ کھڑا کرو جنہوں کا خیال ہے پابندی کرنے میں، شاباش، اور غیرت کرو، جزاک اللہ۔ اور تھوڑا جا تمہید مکا کے پھر میں تقریر شروع کرنا ہے انشاءاللہ، توجہ کرو۔ انسان دی انسانیت تو قرآن نال، اس واسطے اللہ نے قرآن مقدس نو محمد پاک دی زبان بنایا، لسان رسول اللہ، ایک ہے زبان محمد، ایک زبان محمد الرسول اللہ۔ رسول اللہ دی زبان اللہ نے کس نے بنایا؟ کہ سچی گل اللہ کا ایک اور انعام بھی ہے، جڑے لوگ قرآن والے ادب تے ایمان رکھیں، چاہے وہ ادب پہلیا کتاباں چھوڑے تو بھاوے اس کتاب میں ہے، جڑا ادب اللہ دی کتاب بیان کر دی، جڑے لوگ اس ادب تے ایمان رکھے نے، یقین رکھیں، وہ ادنا ایمان تے ادنا قسم دا انعام ہے، اللہ انہوں دے دلوں نو اپنی رحمت دی مٹھ وچ پا لیندا، ہلن جلن نہیں دیندا، ساری کائنات ایک پاسے ہو جاوے، ایک بندے دے مٹان واسطے تہیو کر لیں، مگر اس بندے دے دل دے اندر وہ قانون ہے ادب دا جڑا اللہ دے پاک کتاب نے دسیا ہے۔ اللہ پاک دسدا ہے کہ اس بندے جس نو مٹان واسطے ساری دنیا کٹھی ہو گئی ہے، میرا قانون ہے کہ میں اس بندے دا دل اپنی رحمت دی مٹھ وچ پکڑ لینا۔ سارا جہان ہلدا ہے، پہاڑ ہلدے ہیں، عرش بھی ہلدا ہے، مگر اس بندے دے پیر میں ڈاواں ڈول نہیں ہون دیندا، ثابت قدم رکھنا۔ او دا نتیجہ نکلدا ہے کہ اپنی اکھاں نال بہشت جو تھوڑی دیکھ نہ لوے، اللہ انہوں موت ہی نہیں دے، اور ثابت کیتا ہے۔ اللہ کریم فرماندا ہے ان الذين قالوا ربنا الله، ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة، جڑے لوگ اے من لیندے اللہ دی کتاب والے ادب دا سبق کہ ساڈی بڑی چھٹی دا مالک کون ہے، ساڈے امیداں دی جگہ کون ہے، ساڈے حالتاں نو دیکھن والا کون ہے، جنگلاں دریاواں سمندراں دیاں گھاٹیاں وچوں سانو اندھیریاں وچوں جان کے انتظام کرن والا کون ہے، اے گلاں کر کے ثم استقاموا، پھر ڈٹ جاندے ہیں اس گل تے۔ باپ بھی مخالف ہو گیا، پنڈ دا مولوی بھی مخالف ہو گیا، انہیں اپنے پیر و مرشد بھی مخالف ہو گئے، سارا خاندان بھی مخالف ہو گیا، اپنا ماں باپ بھی مخالف ہو گیا، بندہ وہ جاندا ہے ڈٹ اس گل دے اوتے تے کہندا میاں میرے وجود دی
ترقی ڈھائی ڈھائی تو ہو جائے گی، تیا پاچا ہو جائے گا اپنا میں ادب اللہ دی کتاب والا اے عقیدہ کدے چھڈنا نہیں، ساری کائنات تل لگاوے او دے مٹاون واسطے، او دے کھان واسطے، او دے تباہ کرن واسطے۔ اللہ فرماندا ہے سب تو پہلا انعام تے میں کرنا او دے دل نو میں ٹھڑکن نہیں دیندا، پھسلن نہیں دیندا، بڑیاں بڑیاں گھاٹیاں تے مصائب بھی آ جاون، مصیبتاں دیاں بھٹیاں سلگ رہی ہون، چیخاں دے چہیت چلے ہوئے ہون، بھانبر پھڑکدے پئے ہون، بڑے بڑے ٹوڑے تے وٹ کے ہجولے کر کے تے او دے اندر نوں سارن دیاں تجویز ہو رہی ہون، جو کچھ بھی ہوندا پیا ہوے او اکھی نال بھی دیکھ رہا ہوندا کہ ہوندا پیا، مگر اللہ فرماندا ہے میں او دا دل اپنی رحمت دی مٹھ وچ پکڑ لینا، اے دا دل ٹکڑے ٹکڑے نہ ہوئے، ڈول نہ جاوے، جدوں دل سلامت رہے اونوں تسلی ہوندی ہے کہ تکلیفاں گزر جان گیاں، سکھ ضرور کدے نہ کدے مینوں آ جائے۔ موسیٰ علیہ السلام دی امی اللہ کریم فرماندے میں انہوں گلاں دسیاں تے گل دس کے میں آخیا جویں میں آکھاں اونجے کرے موسیٰ دی امی، جو میرا آکھا منے ہوئی مینوں سارا بدھی چھٹی دا مالک سمجھ کے میرے ہاتھ وچ اپنا پتر دے تے پھر میں تینوں سگواں سگ واپس دیاں گا۔ اللہ کریم فرماندے ہیں میں انہوں آخیا انج کر اے موسیٰ دی امی معصوم بچے نوں کدے تندور وچ جا کے سٹنی ہے تے کدے بسترے وچ لکا کے آندی ہے، کدے کوٹھے دیاں چھتاں تے جا سکنی ہے تے بچے معصوم نوں ماں دی ممتا تینوں مجبور کر دیے تے مجبور کر دیے، میں کدے دیکھیا نہیں کہ میرے بچے نوں کدے زخم نہ ہو جاوے۔ اج نہ کر میں تینوں ایک گل دسنا میرے نال سودا کر موسیٰ دی امی۔ اللہ فرماتا اوحینا الی ام موسیٰ، میں موسیٰ دی ماں ول او دے دل وچ گل سٹی تے او دے نال گل کیتی انج کر ایک صندوق بنوا او دے وچ معصوم بچے نوں پا تے پھر اے تالا نہ بند کر کے کنڈے تالے لا کے او دی موسیٰ دی ہمشیرہ اپنی بیٹی دے سر تے او صندوق چکوا اونوں آکھ جا کے دریا وچ لڑا، اینج سمجھے جو میں دتا ہے اللہ دے ہاتھ وچ نہ پا، اے کر تے تیرے نال وعدہ پہ کرنے انا رادو الیک وجعلو من المرسلین۔ اللہ کریم فرماندے میرے تے اعتبار چا کر، بدھی چھٹی ساری ہین کام کہندے اوتے سٹ چور سو تو نہیں گئے ہو، جاگدے پے ہو، ہاتھ کھڑا کرو جڑے سو گئے ہو۔ ہاں سارا اعتبار میرے اتنے کر، بدھی چھٹی دا مالک، ساری واگڑ دا ساریا زمامہ تے مہاراں دا اختیار مینوں سمجھ کے تیج کر میرے آکھے لگ موسیٰ دی امی صندوق وچ پا، چنانچہ صندوق وچ پایا تے کنڈا تالا لگایا، حضرت موسیٰ دی بہن دے سر تے رکھوایا۔ اللہ فرماندا جڑے ویلے او ٹرن لگی موسیٰ دی ہمشیرہ صندوق چا چک کے دریا چ لڑان واسطے جلے چلنے لگی، میں ویکھیا موسیٰ دی ماں دے دل وال۔ ہاں جدو معصوم بچیاں نو لوڑ پائے جاوے یہ بھی پتہ لگے کہ دریاواں دے اندر لڑائے جا رہے ہیں، ماواں دے دل تے 32 دھاراں دیاں چھکیاں لگ جاندیاں، انہاں دے تگ کلے دے پھٹ جاندے ہیں۔ اللہ فرماندا ہے مینوں پتہ سی او دے ہاں دی کرومبل، او دے دل دی رونق، او دے وجود دی بہار، او دے چہرے دا نکھار، موسیٰ علیہ السلام او دا بچہ اے جدا پیا ہوندا دریا وچ جا رہا ہے، ہو سکدا او دے دل وچ خیال آوے کہ موسیٰ دی ماں دا دل ٹوٹے ٹوٹے ہو کے او دے پیچھے ہی نہ ٹر جاوے، بندہ بھی نہ نقصان ہو جاوے، مگر چونکہ میرے تے اعتماد کیتا اس بی بی نے، لہذا میں کیا کیتا ان کا عادت لتبدی بھی، ان کا عادت لتبدی بھی لولا ربطنا علی قلبها۔ میں جل ویکھیا کہ مصیبت دے وات آئی ہوئی ہے، او فرعون دے مٹان دی تجویزاں کر رہا تے میں اینوں پھر لڑان دی تجویز دتی ہے، ہن موسیٰ دی ماں دا دل ٹوٹے ٹوٹے نہ ہو جاوے۔ اللہ فرماندا ربطنا علی قلبها، جڑے ویلے صندوق چک کے جان لگی اس ویلے موسیٰ دی ماں دا دل میں اپنی رحمت دی مٹھ وچ پھڑ لیا۔ دسیا اللہ کریم فرماندے نے میں دس دیتا جڑا بندہ ساری کائنات کولوں بھروسے چھڈ کے ہین کام ساری میری ذات تے چھڈ کے مینوں مشکل کشا حاجت روا سمجھ کے ساری بدھی چھٹی دا مالک، دکھ چھاں دا مالک، دکھ سکھ دا مالک سمجھ کے مینوں تے میرے اوتے ہاں رکھے، توکل رکھ کے میرے آکھے لگے سارا جہان او دا دشمن بن جاوے، میں او دے دشمناں دیاں ستیا ناس تے کر دیاں گا، او دے وال نوں وی کدے خیس نہیں آن دیاں۔
لتبدي به لولا ربتنا میں رب تو کر دیتا، میں اپنی رحمت دے ہاتھ تے مٹھ وچ لے لیا اس نو، کیوں؟ اس واسطے تاکہ انہاں دے دل دا یقین ختم نہ ہوئے، تے نال انہوں وعدہ بھی دیتا، وہ بھی رب دی ایک صورت ہے کیڑی نارا دو لئی کے او موسیٰ دی امی گھبرا نہ جاویں، تیتھوں جڑے ویلے دریا وچ لڑاؤ اے بھی سمجھنا کہ میں اللہ دے ہاتھ وچ نہ پا چھڈی امان، میں تیرا سگواں پتر وگنا نہیں، رات دو لئی کے میں تیرا پتر بھی واپس دے دیاں گا، تے جدوں تیرے کو لواں گا پتر لواں گا تو جب واپس دیاں گا نال رسول بنا کے دیاں گا۔ جعلوا من المرسلین، اللہ کریم فرماندا ہے جیڑا اللہ دی کتاب والا ادب قرآن دا ادب بھی ہے، جیڑا اس ادب دے سبق دے اوتے قابو رہ جاندا ہے، اللہ کریم فرماندا ہے باقی سکھ بھی دے دینا تے سب تو پہلا انعام ہے کہ او دے دل وچ رب تو بھی پیدا کر دینا۔ اصحاب کہف والے 7 نوجوان او بادشاہ ظالم دے دربار وچ کھڑے ہوئے، ماواں بھی مخالف باپ بھی مخالف، ماواں بھی آ کے آکھن تانوں بکری 18 سی بسکڑیاں کوئی نہیں، پیو بھی آکھن ہو حق حلال دے تے ساڈے پرانے باپ دادے والے مذہب تے عمل کرو، اگوں نہ کہ اما جی تسی تو چھٹ سکدے ہو، باپ جی تو دور ہو سکنا ہے، ساڈے کولوں اندھا یار کدے چھوڑنا نصیب نہ ہوے پیا، اساں کدے دیاں سنگتاں نہیں چھڑ سکدے۔ اللہ کریم فرماندا ہے پھر انہوں نے ویلنے تیار کیتے، میزائلاں تیار کیتیاں، منجنیقاں تیار کیتیاں، ٹیٹس بادشاہ ظالم جہان دا انہیں ویلنے رکھ کے سامنے کھڑا کر کے آکھیا جے چھڈنا اپنا مذہب تے چھڈ دیو، ورنہ دیکھو ویلنے وچ تہاڈا سر دے کے چھوئی تے پچھی بنا کے کٹ دیاں گا، تہاڈے وجود نوں کدے بھی سلامت نہیں رہن دینا۔ اللہ فرماندا ہے اذ قاموا فقالوا، کھڑے ہو گئے بادشاہ دے دربار وچ، ظالماں دی بھرمار چڑھی ہوئی ہے، مگر کمال اللہ فرماندا ہے ربطنا علی قلوبہم، میں انہاں دے دلاں نوں اپنی مٹھ وچ پکڑ لیا تاکہ میرے بندے رسول بھی نہیں پیغمبر بھی نہیں تے بچیاں دی ماں بھی نہیں، ہے بھی نوجوان لینڈ لاٹاں دے سردار، مگر مینوں لگ گیا چوہا اللہ دی توحید دا، ڈٹھیاں چیزاں نوں چھڈ کے ان ڈٹھے نال یاری لاون دا شوق پیدا ہو گیا۔ اللہ کریم فرماندا ہے انہاں بغیر ویکھے تے میرے نال یاری لائیے تے میں ویکھ کے بھی انہاں دی نہ تھپا تے یاری دا مزہ کوئی نہیں۔ ربطنا علی قلوبہم، مینوں پتا سی بادشاہ دی عدالت دے کٹہرے چ کھڑے ہو رہے ہیں، ظالم بادشاہ دے سامنے حق بات آکھن واسطے، مطلب انہاں دیاں دھمکیاں نال انہاں دا دل ٹوٹے ٹوٹے نہ ہو جاوے۔ اللہ کریم فرماندا ہے ہر کوئی چھڈ گیا پر میں انہاں نوں نہیں چھڈیا، ربطنا علی قلوب، بلکہ فرماندا ہے اللہ زدناہم ہدا، جویں جویں دھمکیاں انہاں نے زیادہ دتیاں انہاں نوجواناں نوں ہدایت تے ایمان میں زیادہ دے دیتی۔ پھر آخرکار رات نو وکھرے ہو گئے، سوچیں پہ گئے کہ صبح سویرے انہاں سانو مشیناں تے ویلنے چ دینا ہے، ساڈیاں زندگیاں تے مکڑیاں نے اس ویلے جدوں ساڈے مالک دا حکم ہونا ہے، مگر انج کیوں نہ کریے؟ اللہ جو فرمایا، اللہ آپ آکھیا میری زمین فراخ ہے فتہاجروا فیہا، تر جاؤ جتھے تانوں جگہ ملے توحید بیان کرن دی اوتھے ہی رہ جاؤ، مشرکاں وچ دھرنے مار کے بیٹھن دی لوڑ کوئی نہیں۔ بعض مولویاں نوں آکھیے نا حرام دیا حلال کھادا کا، وہ کہندا ہے کہ استاد جی کی کریے کدے جاویے، چھوٹے چھوٹے بچے ہیں تے کدھر میں تو اگ لا تو نہ بچیاں سورا جڑے بچے تے جڑا مڈی موڑا تینوں خدا دی توحید بیان نہیں کرن دیندا، یہ ہو جائے اولاد نال شالا سارا ٹبر ہی سڑ جاوے تے چنگا کی کریے جی؟ اللہ فرماتا کی کریے؟ مکالا مل ہے، کیوں؟ حق جو تینوں نہیں دسن دا موقع ملدا فتہاجروا فیہا، میری زمین فراخ ہے اتھوں نکل جا کے ہور پاسے ٹر جا، حق نہیں چھڈنا۔ وہ آخر لگے ایک دوجے نو چلو چلیے نکل چلیے اتوں دوسری جگہ تے جا کے تھوڑے آکھاں گے ربنا رب السماوات والارض ولن ندعو من دونه إلها لقد قلنا إذا شططا، نکل جاویے تو جا کے دوسرے علاقے میں اللہ کا دین دسیے، باقی جڑی مصیبت ہے سارے اتنے
انہیں ساڈا پیچھا تے کرنا چھڈنا تے نہیں، مگر ایک دوسرے نوں تسلی دین۔ اللہ دا وعدہ جڑا اللہ دا ادب دسیا ہویا چھڈے نہیں، اللہ اس بندے نوں کلیاں چھڈدا نہیں۔ رات نوں نکل پئے ٹردیاں ٹردیاں جے ٹڑیا ہنیرا سی، اگوں ایک غار آ گئی، اس غار دے وچ جھانک کے ویکھیا تے آکھن لگے یار وچوں تے جگہ بڑی خالی ہے، ساری رات دوڑدے رہے ہاں تے پتہ بھی نہیں کتھے جانا تے کتھے نہیں، کتنیاں گھڑیاں نصیب ہو سن ویندے سادہ یارو وسا کوئی نہیں، جے تقدیر جے چھری چلا دتے تے سر چھکن دی کہن وا کوئی نہیں، پتہ نہیں کی ہونا ہے۔ ایتھے جھٹ دم لے کے تھوڑا جہا دم لے لویے تازہ دم ہو جاویے، مگر اللہ کریم فرماندا ہے انہاں تے سمجھیا کہ اسی تھکاوٹ دور کریے، انہاں نوں پتہ کوئی نہیں سی اس غار وچ میں اپنی رحمت دے زنجیری بند بسترے انہاں واسطے وچھا رکھے سن۔ کیوں رستے چ مینوں آکھدے آندے ہن ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا۔ اللہ پیو دی رحمت بھی گئی، ماں دی بھی گئی، بادشاہ دی بھی گئی، سارے 14 طبقہ دیا رحمتاں گئیاں، ہن ایک تے اللہ ان ڈٹھے دی رحمت دی ضرورت ہے۔ اللہ فرماندا ہے میں جواب تو انہاں نوں کوئی نہ دتا کیوں جو میں گلاں تے پیغمبراں نال کردا ہوں، تے انہاں دی گل میں منظور کر لئی، انہاں نوں اسی پاسے لے آندا جدے غار ہے سی تے جدے میں رحمت دے بسترے بچھا رکھے سن۔ جدو وچ آئے تے لیٹن لگے، اللہ فرماندا ضربنا علی آذانہم، جی ماں گود وچ اپنے معصوم بچے نوں لٹا کے سلا کے اتے کن تے تھپکیاں دیندی ہے، کہندی ہے جل تو جلال تو آئی بلا ٹال تو، میں بھی اپنی رحمت دے بند زنجیری بسترے انہاں وچ لٹایا انہاں نوں تے آپ اپنی رحمت دی چھاتی نال لا کے انہاں دے کناں تے تھپکیاں دتیاں۔ ضربنا علی آذانہم، جل میں جلال میں آئی بلا ٹال میں آپ جل وی تے جلال وی، آپ بلائی ٹالن والا ہاں۔ تساں ماں پیو دی گود وچ نہیں ستے پائے، چپ کر کے ستے رہو، تسی اللہ دی رحمت دی گود وچ ستے ہو۔ اللہ فرماندا ہے جے ادب اللہ دی کتاب والا ہوئے دل دے اندر بھاویں لکھاں مصیبتاں دیا گھنگور گھٹاواں بھی آ جاون، اللہ فرماندا پہلے اس بندے دا میں دل اپنی رحمت دی مٹھ وچ لینا تے پھر جنیاں مصیبتاں آن مصیبتاں نوں پار دینا تے اس بندے دا وال رنگا ہی میں نہیں ہون دیندا۔ ہاں سورہ بروج وچ ایک واقعہ اللہ نے بیان کیتا، بڑے ظالم نامراد ڈکٹیٹر انہوں نے کیتا، انہوں نے آخیا جناب لا الہ الا اللہ کہن والے نو ختم کرو۔ انہاں بڑے بڑے جوہر تے چیخے بنوائے، بڑیاں کھائیاں کھٹوائیاں وچ لکڑاں پا کے بھانبڑ بھڑکائے، بڑے اچے اچے لمبے کڈے تے لیان انہاں نوں جڑے بدی چھٹی دا مالک کینوں سمجھدے سن اللہ پاک نوں تے آکھن جلدی کرو یا تے پھرو اپنے مذہب کولوں تے یا چھال مارو اس چخا دے اندر۔ کئی بیچارے خود جاون تے چھالا مارن، اخیری وزیراں نوں آکھیا بادشاہ نوں سورا اے کملیا بے وقوفاں وی جوا ساری اپنی ریاست ختم کرن لگا ہے، یہ تے دوڑ دوڑ کے چھالا مارن دے وچ چکھا دے کیوں؟ توحید دا شولا ایڈا ہوندا ہے کہ بندے نو اپنے گھاٹے نفع دا خیال بھی نہیں رہندا، سب کچھ قربان کر دیندا ہے انڈٹھے اللہ کول۔ جے تو انہاں نوں ٹھاکنا ہے، انہاں نوں روکنا ہے، اے جنہ کر بلکہ کوئی ایسی بڈھی مائی لایا جنوں بڑے چیراں دے بعد معصوم بچہ ملیا ہوے، ہور اولاد کوئی نہ ہوے اودی نرینا، اوہو جہی اس مائی نوں لیا اس دے کڈھے تے کھڑا کر کے چیخا دے کھائیاں دے کڈھے تے کھڑا کر کے انہوں آگ چھڈنی ہے اپنا مذہب کہ تیرا بچہ کھو کے پائیے چکھا اے دھمکی دے تے تاں کم بن سکدا ہے۔ کیوں؟ ماواں ساریاں مصیبتاں برداشت کر جاندیاں مگر اپنے معصوم دودھ پیندیاں بچیاں دیاں جدائیاں برداشت نہیں ہوندیاں ماواں کولوں، لہذا وہ آکھے گی ہائے ہائے میرا بچہ خسدا تے سڑدا ہے، مینوں مذہب دی ضرورت نہیں، میں مذہب چھڈنی آ پر میرے بچے نوں کچھ نہ آکھو۔ جدوں وہ رک جائے گی اونوں ویکھ کے دوجے لوگ بھی ایمان کولوں واپس آ جان گے، ورنہ اج نہ کر جویں تو کردا پیا۔ تلاش کرائی گئی ڈھولر شاہی وچوں آ گئی ایک بی بی، اودی چھاتی نال لگویا معصوم بچہ گٹ گٹ کر کے دودھ پی رہا اپنی امی جان دیا مہراں تو، جڑے ویلے سامنے آئی ہے بادشاہ کہندا ہے تو تیرا مذہب دس کیڑا ہے؟ وہ کہندی ہے لا الہ، بولو لا الہ الا اللہ، آخو لا الہ الا اللہ، رحمت تیری لا الہ الا اللہ، حسمت تیری لا الہ الا اللہ، جانی تو ہے لا الہ الا اللہ، معافی تو ہے لا الہ الا اللہ، کافی تو ہے لا الہ الا اللہ، شافی تو ہے لا الہ الا اللہ،
ڈبدے تارے لا الہ الا اللہ، ہسدے رواوے لا الہ الا اللہ، اجڑے وساوے لا الہ الا اللہ، سڑدے بچاوے لا الہ الا اللہ، ٹھردے ودھاوے لا الہ الا اللہ، تو ہے دل بر لا الہ الا اللہ، تو من موڑا لا الہ الا اللہ، سب دا سونا لا الہ الا اللہ۔ اے جرا لطیفہ کرن لگی بی بی آکھن لگی میرا مذہب ہی ہے لا الہ، وہ آکھن لگا چھڈنا ہی کہ نہیں، جی نہیں چھڈنا ہے مذہب تے تیرے بچے نو کھو کے تے میں سٹ دینا ہے اس چکا بھامبڑ بھڑک دے وچ۔ وہ آکھن لگی او وجوا جہان دیا، یہ دھمکیاں کڑیاں الٹیاں دے رہے ہیں، یہ جوان میرا نہیں، اے اس دین والے دا ہے، تے ایمان میرا اپنا ہے اس دا نہیں۔ او اپنے جوان نو جانے تے او دا کم جانے، میں اپنے ایمان نو جانا۔ جے جوان لگا گیا تے جوان دین والا کوئی مر نہیں گیا، تے جے ایمان چلیا گیا تے ایمان تے بازاراں تے ہٹاں تو کدے ملدے نہیں ہوندے۔ او جڑا کچھ تو بازاراں وچ بھی نہیں ملنے، ہٹاں وچ بھی نہیں ملنے، لہذا میرے جواناں جے لکھاں ٹر جان میں ایمان کدے ضائع کرن واسطے تیار کوئی نہیں۔ اللہ دے پاک باغ بندہ مرد بھی نہیں، اللہ دی بندی ہے، ایک بی بی ہے، نہ کوئی علم ہے نہ کوئی اچا خاندان ہے، آپ جائے بچے دی ماں ہے، مگر اللہ نے ایمان دی دولت دے دیتی ہے، اور رب سونے ان ڈٹھے یار نال یاری لا کھلی ہے، اس واسطے کہندی ہے ڈٹھیاں نت پاک دامن دیاں نت شور تک دیاں ہویاں، جد میں ول بر کے شرم حیا دے ات تیریاں باندیاں ہویاں۔ اے میرے اللہ میں تیری خاطر بھاوے تینوں دیکھیا ہی کوئی نہیں، مگر تد بھی میں بغیر ڈٹھے دے تیرا حیا کر رہی ہوں، تو جان تے تیرا کم جانے۔ اس نے سوچیا بادشاہ نو وزیر آکھن لگا ایویں تینوں ایویں دب کے نال ڈراونا چاہندی ہے، کھچ کے مارے نو وچ چخا دے اندر پتہ چل جائے گا بڈھی نو ایمان دا۔ اللہ ادو دیکھ رہا سی کہ میری بندی ہے میرے نال تعلق لا چکی ہے، تے بدی چھٹی دا مالک، غیباں دے جان والا، حالت دے سنن تے آوازاں دے سنن والا، سارے دے سارے جان والا، مینوں چھڈ کے سارا لاں بوتا میرے اوتے سٹ چکی ہے، ہاں میرے اوتے رکھ چکی ہے، توکل رکھ چکی ہے۔ ہن میں دے دل نو اپنی مٹھ وچ بھی لے لواں تے مٹھ وچ لون دے نال نال ایدا او مقام بھی ٹھیک کر دیاں، حتیٰ کہ جڑے ویلے اس نے آکھیا میں تے ایمان نہیں چھڈنا، اس نام مراد ظالم نے ماریا جٹا تے کھویا بچہ تے سٹیا وچ چیخا بھامبڑ بھڑک دے یا سٹیا تے اندروں آواز آئی تو دراما در کے نارس گلزار خلیل منتو احسان برما کر دیا رب جلیل۔ اے اماں گھبراوے نہیں، یا سٹیا نے ادرو آواز آئی، آکھے لگا بچہ، حالانکہ بچہ شیر خوار ہے، بولن دی طاقت بھی نہیں، مگر ہون والے کام نو اللہ نے ہونا کر دیتا تاکہ پتہ چل جائے جڑا اللہ دا ادب سکھ لیندا ہے اللہ دا وال بھی زندہ نہیں ہون دیندا۔ ادرو آواز آئی تو درا مادر کہیں نارس گلزار خلیل منت احسان برما کر دے رب جلیل۔ امی متا گھبرانے کہ میرا بچہ سڑ گیا ہے، نہیں نہیں مینوں اللہ دی قسم ہے انباروں اگے تے اندروں بابے ابراہیم دا گلزار ہے، تو درا مادر کے نارس گلزار خلیل، تو جلدی آ، ہر ہر لکڑی وچوں دودھ پیا چلدا ہے، پر میں امی تیرا ہی دودھ پینا ہے اور کسے دا نہیں پینا۔ اللہ کریم نے جویں اٹھے آکھیا موسیٰ علیہ السلام دی ماں واسطے، موسیٰ دے واسطے آ کے حرمنا علیہ المراضع، ساریاں دایاں آئیاں پر موسیٰ نے کسے دا دودھ نہ پیتا، کیوں؟ میں جے ساریاں دایاں دا حرام دودھ کر کے میری مرضی سی کہ دی سکی ماں ہی دودھ پلانا ہے اور نہیں۔ اتھے بھی اللہ کریم نے قانون ثابت کر دیتا کہ اللہ دے پاک رسول نے کتاب اللہ نال جڑا ادب سکھایا ہے او ایو ہی ادب ہے جدا نتیجہ نکلدا ہے ساری کائنات تل جاوے تے مٹان تے مصیبتاں آ جان، ایک وقت آندا ہے اللہ اس بندے دے دل نو اپنی مٹھ وچ لے لیندا ہے تے پھر وقت آندا ہے مصیبتاں چھٹ جاندیاں تے سکھ آ کے قدماں تے ڈگ پیندے نے۔ سب تو پہلے جڑا اللہ دے پاک رسول نے قرآن مقدس کے ذریعے ادب سکھایا او ایو کہ ساریاں امیداں دی جگہ کیڑی ہے؟ امیداں دی جگہ نبی سامنے کھلا ہے،
ولی ہے فرشتہ ہے، کسے تے امید نہیں، امید ہے تو صرف اللہ تے، کہ بندہ ایتھوں ہی کافر بنتا ہے۔ اللہ پاک کو اپنی امید سست کر کے کسے دوسرے نال لاون نال اللہ قرآن وچ فرماندا ہے الا القوم الکافرون، بندہ جے محض اللہ ہی دی ذات تے امید رکھ کے پھر بدھی چھٹی دا مالک سمجھ کے وقت گزارے، او دا نتیجہ نکلدا ہے اللہ فرماندا رضی اللہ عنہم ورضوا عنہ، میں انہاں تے راضی تے اے دکھ آندے مصیبت آندیاں او میں جان کے دینا انہوں دکھ تے مصیبت تاکہ اس نو پگھار کے اے دا اصل رنگ باہر نکلے، باہر دی میل کچیل ختم ہو جاوے، اے دی قیمت زیادہ ود جاوے۔ اس واسطے مومن نو تکلیف آوے او خوش ہوندا ہے، سمجھدا ہے کہ اللہ پاک مینوں پاک کر رہا ہے، دھو رہا ہے، اس واسطے کوشش کردا ہے کہ قرآن